قرآن ایک بک وچ دنیا رل گئی ہے تے دوجی بک تو دور انسان تے ایک بک وچ بک نہیں غیرت دا تے دوجی بک وچ مقصد انسان او فیس بک نہیں اوتھے کم آونا جتھے کم آونا قرآن قرآن اللہ دی لا ریب اور بے عیب کتاب ہے۔ قرآن ایک نسخہ کیمیا ہے۔ قرآن دنیا وما فیہا دے اندر سب تو بڑا خزانہ ہے۔ قرآن اللہ دی زمین تے سب تو بڑا علم ہے۔ قرآن انقلابی کتاب ہے۔ انقلابی کتاب دا معنی یہ ہے کہ جڑا بندہ انہوں دل لا کے پڑھ لے یا دل لا کے سن لے اے ہو ہی نہیں سکتا کہ وہ دی زندگی دے اندر انقلاب نہ آئے۔ اے میں مندہ ہی نہیں، اے میں منن واسطے تیار ہی نہیں، اے دنیا دے کسے لاجک تے قانون چ لکھے ہی نہیں کہ قرآن پڑھن والا بندہ دل لا کے پڑھے تے دل لا کہ سنے انقلاب نہ آئے ہو ہی نہیں سکتا۔ شرطاں دو پڑھے تے دل لا کے سنے تے دل۔ ہجرتاں دو مشہور نے کنیاں دو، ایک نو کہندے نے ہجرت مدینہ اور ایک نو کہندے نے ہجرت حبشہ۔ مدینے کی ہجرت بعد میں ہوئی، اس سے پہلے ہجرت حبشہ ہوئی۔ یہ ادوں دی گل ہے جدوں مسلمان مٹھی بھر سن تے کفار مکہ نے ظلم دے پہاڑ ٹائے ہوئے سن۔ مجبور ہو کے ایک دن چند مٹھی بھر مسلمان نبی پاک علیہ السلام کوڑائے، عرض کر دینے محبوب ساڑھے کوڑوں ہون ظلم برداشت نہیں ہوئے تے سانو اجازت دے دیو اسی مکہ چھوڑ کے تے علاقہ حبش اندر چلے جائے۔ فرمایا ٹھیک ہے چلے جاؤ تانو اجازت ہے، لیکن میں تہاڈا امیر مقرر کرنا حضرت جعفر طیار رضی اللہ تعالی عنہ۔ اے حضرت علی کے بڑے پائی سے آپ نے حضرت جعفر نو بلایا، فرمایا جعفر انہاں دا تو امیر ہے، انہوں نال لے جا تے اتھے جا کے نا اگر کوئی بندہ تہاڈے کولوں پوچھے بھی تسی مسلمان ہو تہاڈا دین کی شے تے میں تینوں سورہ مریم یاد کروا دینا تے تو اتھے جا کے نا جدوں کو پوچھے نا تے تو انہوں سورہ مریم سنا دے۔ حضرت جعفر طیار رضی اللہ تعالیٰ فرماتے نے بھی میں سورہ مریم یاد کر لیا۔
چلے گئے حاجی اسی اتنے پہنچے نہیں ساں کہ ساڈے تو پہلا اتنے چمچے پہنچ گئے کون پہنچ گئے بولو کدی ویکھے جے نہیں ایک ہوندے سلور دے چمچے کوئی ہوندے نے سٹیل دے چمچے کوئی ہوندے نے پلاسٹک دے چمچے کوئی ہوندے نے دو لتاں والے چمچے او تے پہنچ کفار مکہ دا وفد انہاں جا کے علاقہ حبش تے جڑا بادشاہ سی نا نجاشی انہوں آکھیا یہ جڑے لوگ مکے وچوں آئے نے نا یہ بندے صحیح نہیں اے نہ ساڈے مکے چ لڑائیاں پاتیاں بندے نال بندہ نہیں رہن دیتا پیو پتر نہ ناراض دے ماں دھی نہ ناراض دے اوتھے نہ رولے پاتے نے تے اس تو پہلا کہ تیرے حبش اندر بھی یہی کام کر تو انہوں نے تو کر نجاشی بادشاہ بڑا سیانا بندہ ہے کئی بادشاہ سیانے بھی ہوندے ہیں انہیں آکھا کہ گل لیں میں انہوں نے اپنے کول بلانا انہوں دی گل سننا جے رکھنا لے ہوئے تے رکھ لیں گے کڈنا لے ہوئے کڈ چھڈاں گے گل تے سننی چاہیے حضرت جعفر طیار رضی اللہ تعالیٰ فرماتے نے میرے تک پیغام آیا آؤ جی تانوں نجاشی بادشاہ نے بلایا اور میں چلا گیا این جو اپنے تخت تے بیٹھا ہے سجے کھبے وہ پادری دے بیٹھے نے عیسائی سی نا حضرت عیسیٰ علیہ السلام ایک پاسے مکی والے دا وفد بھی کھڑا ہے تے میں جب جا کے کھلوتا نا تو سوال و جواب انہیں شروع کر دیا سوال کردا ہے میں جواب دینا پھر سوال کردا ہے جواب کی سوال کردا ہے ہن سوال سنیا ذرا میرے گھر تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے پیارے صحابی سیدنا حضرت جعفر طیار رضی اللہ تعالیٰ عنہ فرماتے نے میرے نال نجاشی بادشاہ سوال و جواب کردا ہے پہلا سوال کردا ہے کون ہو میں آکھیا جی اسی مسلمان ہاں کتھوں آئے ہو میں آکھیا جی مکے وچوں آئے ہاں کیوں آئے ہو مکے دے لوگاں سانو ماریا ہے سانو تنگ کیتا ہے سانو تکلیفاں دتیاں نے اذیتاں پہنچائیاں نے مجبور ہو کے اسی تیرے علاقے اندر آ گئے ہاں اچھا اے مکے دے لوگاں تانوں کیوں ماریا ہے کوئی گل تے ہوئے گی جس گلوں مار دینے ہاں ہاں گل ہے کی گل ہے آخے گل بے لا الہ پڑھ لو لا الہ الا اللہ یہ کلمہ خدا سے ملاتا ہے یہ کلمہ خدا سے ملاتا ہے وحدت کا جام پلاتا ہے وحدت کا جام پلاتا ہے سب منگتے ہیں یہ سب منگتے ہیں وہ داتا پڑھ لا الہ الا اللہ لا الہ الا اللہ سیال کوٹ آئے بیٹھے ہاں سیال کوٹ دائی بندہ یاد آ گیا ہے یہ نغمہ فصل گلو نالا کا نہیں پابند یہ نغمہ فصل گلو نالا کا نہیں پابند بہار ہو کے خزان لا الہ الا اللہ لا الہ الا اللہ گھرچے بت ہیں جماعت کی آستینوں میں کٹیاں گلہ چنگیاں نے سیال کوٹیو بندے چنگی گیا نے اتھو اللہ اللہ گھرچے بت ہیں جماعت کی
آستینوں میں مجھے ہے حکم اذاں لا الہ الا اللہ لا الہ الا اللہ. یہ دور اپنے براہیم کی تلاش میں ہے، یہ دور اپنے براہیم کی تلاش میں ہے. صنم کدا ہے جہاں لا الہ الا اللہ لا الہ الا اللہ. اسی پڑھنے ہاں، ساڈا نعرہ ہے، ساڈا کلمہ ہے، ساڈا دین ہے، ساڈا مذہب ہے، ساڈا منہج ہے، ساڈا جنون ہے، ساڈا قانون ہے، ساڈا رسم ہے، ساڈی رواج ہے، ساڈا اوڑھنا ہے، ساڈا بچھونا ہے، ساڈا جینا ہے، ساڈا مرنا ہے. کیا لا الہ الا اللہ لا الہ الا اللہ. اچھا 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 لا الہ الا اللہ پڑھ رہے ہو جی جی لا الہ الا اللہ پڑھنے ہاں. اچھا لا الہ الا اللہ تانوں سکھایا کنے ہاں، اے پڑھایا کنے ہاں؟ اے کون ہے تانوں پڑھان والا؟ اے کون ہے تانوں سکھان والا؟ جنہیں انج سکھا دیتا ہے، جنہیں انج پڑھا دیتا ہے، مکہ چھڑ دیتا ہے، کلمہ نہیں چھڑیا. اے کون ہے تانوں پڑھان والا جدی خاطر او تسی مکان چھڑ دیتے نے، کلمہ نہیں چھڑیا. تسی اپنے وطن چھڑ دیتے نے، کلمہ نہیں چھڑیا. اے کون ایڈا کامل بندہ، اے کون ایڈی کامل شخصیت جن نے تانوں کلمہ سکھایا تے پڑھایا ہے؟ حضرت جعفر فرماتے نے، میں انہوں جواب اندر آکھیا، اے جن نے سانوں کلمہ پڑھایا ہے او میرے ویر بھی نے، میرے پیر بھی نے، میرے ویر بھی نے، میرے پیر بھی. ویر بھی لگے نا، ویر بھی لگے نا، ویر بھی لگے نا. میرے ویر بھی نے، میرے پیر بھی نے. ویر انج دے جگ تنج دا ویر کوئی نہیں، پیر انج دے جگ دے انج دا پیر کوئی نہیں. اے میرے پیر نے، اے آمینہ دے در یتیم نے، اے عبداللہ دے لخت جگر نے، اے فاطمہ دے بابا نے، اے ابو بکر دے آقا نے، اے خدیجہ دے نور نظر نے، اے پوری کائنات دے سردار نے، اے پوری دنیا دے لوگاں دے دل دی بہار نے، اے صدیق اکبر دے پیارے نے، اے فاروق اعظم دے دلارے نے، عثمان غنی دے پیارے نے. اے میرے پیر نے، وہابیاں دے پیر نے. اللہ اللہ اللہ. اے میرے ویر بھی نے، میرے پیر بھی نے. ساڈے بھی ہوئی لوکی سانو کہندے نے بھابیو تہاڈا پیر ہی کوئی نہیں. میں کہنا اللہ دے بندو ساڈا بھی پیر ہے گائے، اسی بھی مریداں. لوکی پوجھنے کے دے مریدو، میں کہنا جدا بلال مرید ہے، اسی او دے مریداں. اللہ اللہ اللہ. بلال بھی مرید ہویا سونے جگاں دے پیر دا، چھڑیا نہیں کلمہ ہویا ظلم اخیر دا. بل دے کونیاں تے خود نو لٹا لیا، سونا پیر اساں مدنی بنا لیا. اساں دل بیچ اسام تے حضرت یدانی شہید یاد آئے، او فرمائے کرتے سن ساڑھا دل بٹھڑ جٹا نہیں، آبھی آ جائے، او بھی آ جائے، ایدروں آ جائے، ادھروں آ جائے نا. ساڑھا دل ایڈا کوئے ویچ کملی والا آ گیا ہے، کسے دوسرے دی تھا ہی نہیں رہ گیا، پھر گیا محبت نل پھر گیا. اللہ اللہ. آسان دل بیچ ایک نو وسا لیا، سونا پیر اساں مدنی بنا لیا. اللہ اللہ. تھوڑی جی آواز کھول دے رہے، تھوڑی جی کھولو. اللہ اللہ. توجہ کرنا حضرات دی وقار غور کرنا ذرا. بھائی میرا خیال کرو، آج میں بڑا تھکے آیا ہے.
ہے تھوڑی جی کھولو اللہ اللہ توجہ کرنا غدرات تیزی وقار غور کر دے جانا بس ایتھے ٹھیک ہے توجہ کرنا میرے محترم بھائیو ایک کون نے حضرت جعفر فرماتے نے اے میرے پیر بھی نے بولو میرے پیر بھی نے اچھا پیر بھی نے نام کیے اکھے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم رسول اللہ یہ اللہ کے نبی ہیں اللہ کے رسول ہیں میں ہاں کلے نبی نہیں آخری نبی کلے رسول نہیں آخری رسول اچھا ہن دلائل دی دنیا چ وڑ گیا ہے ہن دلائل دے سوال کر لگ پیا اچھا نبی نے جی نبی نے رسول نے جی رسول نے اچھا تینوں پتہ ہے نبی کون ہوندا ہے رسول کون ہوندا ہے جڑا نبی ہوندا ہے او دے تے آسمان تو کچھ نہ کچھ اتریا کردا ہے گل آ گئی نا اوتھے اے آسمان تو کچھ نہ کچھ لتیا کردا ہے اے جڑا تہاڈا مکی والا نبی ہے تے رسول ہے اے دے تے بھی آسمان تو کچھ لتیا کہ نہیں لتیا حضرت جعفر فرماتے نے چٹ میرے دماغ نے کم کیتا میں کہا جعفر موقع بن گئی موقع تو فائدہ اٹھا میں فٹ بولیا میں کہا جی ساڈے نبی تے بھی نازل ہویا ہے تسی مینوں اجازت دیو میں تانوں پڑھ کے نہ سناواں کی نازل ہے فرماتے نے او کہندا ٹھیک ہے پڑھ کے سناؤ حضرت جعفر بسم اللہ کر کے لگے پڑھن تے او جڑے آئے سن بولے نا تانوں کی ہویا ہے چوں پے دے یکدم انہیں آکھیا سی مکیوں ایڈا سفر کر کے تہاڈے کول آیا بادشاہ سلامت اے تے دسن آیا بھی تسی سننا نہیں تسی پھر سنن لگے یار سنن نال کی ہون لگا گل تے سنو کہندا نہیں ساڈا سفر نہ دایا کر بادشاہ سلامت اسی ایڈا لمبا سفر کر کے تیرے کول آئے ہاں تے کدوں دا تینوں بھاجن پہ دینے ہاں سننا نہیں تو پھر سنن لگا انہیں آکھیا ساتھ لو یار گل سنن تے دیو اے سنن نال ہوندا کی ہے او کہندے نے سنیا جے گل او کہندے نے اوئے انجی کردے نے اے پولا کر کے سنا لیندے نے جڑا سن لیندا او گیا وہ پھر ساڑھے جوگا نہیں رہندا تے تہاڈی مہربانی ہے نہ سنو اگے ساڑھے بندے انج کر کے کھچ کے لے گئے نے سنا کے تے انج پولے کر کے سناوندے نے تے تہاڈی مہربانی ہے کام نہ کرو تے نہ سنو انہیں آکھیا یار مینوں کیڑا کھچ کے نال پیر لاندا گل تے سنن دی ہے نا تے چلو مینوں سنن دیو مساں چپ کرایا کے او چپ کر گیا حضرت جعفر فرماندے نے میں پڑھنا شروع کرتا سیال کوٹیاں گلاں دو ہی نے جڑیاں تینوں شروع چ دسیاں نے پڑھن والا پڑھن لگا ہے پر دل لا کے پڑھن لگا ہے سنن والا سنن لگا ہے پر دل لا کے سنن لگا ہے انقلاب کیوں نہ آئے یہ دنیا دی کسی کتاب چ نہیں لکھیا یہ کسی تاریخ چ نہیں لکھیا میں نہیں مندا انقلاب نہ آوے یہ ہو ہی نہیں سکدا ادھر ویکھ اللہ میں قربان جاواں ہن پڑھن والا لگا ہے پڑھن دل لا کے سنن والا سن لگا ہے دل لا کے حضرت جعفر فرماتے نے میں قرآن دی تلاوت شروع کر دیتی اللہ بسم اللہ الرحمن الرحیم کاف ہا یا عین صاد ذکر رحمت ربک عبدہ زکریا اذ نادا ربہ نداء خفیا فرماتے ہیں میں پڑھدا گیا ان آیات تے آیا وَذْكُرْ فِي الْكِتَابِ مَرْيَمَ اذ انتبذت من اہلها مکانا شرقیا فاتخذت من دونهم حجابا فارسلنا الیہا روحنا فتمثل لها بشرا سویا قالت انی اعوذ بالرحمن منک ان کنت تقیا قال انما رسول ربک
لأهب لك غلاما زكيا قالت أنى يكون لي غلام ولم يمسسني بشر ولم نك بغيا قال كذلك قال ربك هو علي هين ولنجعله آية للناس ورحمة منا وكان أمرا مقضيا فحملته فانتبذت به مكانا قصيا فأجاءها المخاض إلى جذع النخلة قالت يا ليتني مت قبل هذا وكنت نسيا منسيا فناداها من تحتها ألا تحزني قد جعل ربك تحتك سريا وهزي إليك بجذع النخلة تساقط عليك رطبا جنيا فكلي واشربي وقري عينا وإما ترين من البشر أحدا فقولي إني نذرت للرحمن صوما فلن نكلم اليوم إنسيا فأتت به قومها تحمل قالوا يا مريم لقد جئت شيئا فريا يا أخت هارون ما كان أبوك امرأ سوء وما كانت أمك بغيا فأشارت إليه قالوا كيف نكلم من كان في المهد صبيا قال إني عبد الله آتاني الكتاب وجعلني نبيا لکھیا نہیں کتے میں من نہیں سکتا میں یقین نہیں کر سکتا لوگوں میں نہیں مندا میں تو اور لواواں پر گل نہ مننا مینوں عدالتاں تے لے جاؤ میں کدی کیس نہ ہراں مینوں پرے تے پتہ جج بٹھا جو میری کانڈ کدی نہ لگے اے دنیا دی کسے کتاب اندر نہیں لکھیا قرآن پڑھن والا پڑھے پر دل لا کے پڑھے سنن والا سنے پر دل لا کے سنے انقلاب نہ آوے ہو نہیں سکدا پڑھیا کر دل لا کے سنیا کر دل لا کے حضرت جعفر تیار رضی اللہ تعالیٰ فرماتے نے میں قرآن پڑھن لگ پیا اور رون لگ پیا میں قرآن پڑھن لگ پیا اور رون لگ پیا میری زبان جو قرآن دیاں تا نکلن لگ پیاں وہ دیاں اکھاں جو انجو نکلن لگ پے میری زبان جو قرآن دیاں تا دیاں لڑیاں بن دیاں گئیاں وہ دیاں اکھاں جو ہنجوان دیاں لڑیاں بن دیاں گئیاں فرماتے نے میں قرآن پاک دی تلاوت مکمل کیتا ہے انہیں اپنی آنکھاں دے اتھرواں نو صاف کیتا ہے وہ مکیوں جڑی آئے نے نا وہ نبل منہ کر کے کہندا ہے گل سنو اوے جاؤ جتھوں آئے ہو واپس چلے جاؤ خدا بندے قدوس دی میں قسم اٹھا کے کہنا وا نہ ایک کتاب جھوٹی ہو سکتی ہے نہ ایک کتاب والا نبی محمد جھوٹا ہو سکتا ہے یہ دنیا کی کس کتاب میں لکھا ہے کہ انقلاب نہ آئے یہ ہو نہیں سکتا اللہ اللہ میں قربان جاما ویر جی پڑھیے تے صحیح قرآن سیال کوٹ دیاں بساں وچ بکن والی پھکی لے کے آزمان والیا سیال کوٹ دے پمپاں دے باہر کلفیاں آزمان والیا وہ زمیندارا وہ سپریاں تے ڈیے پی آزمان والیا ساڑھے مقدر کڈے ہرے نے اسی پھکیاں تے آزمائیاں رب دا قرآن نہ آزمایا اسی کلفیاں تے 15 تے 50 باڑیاں آزمائیاں اسی رب دا
دا قرآن نہ دمایا اسی کتے بختارے ہوئے ہیں ساڑے مقدر کتے ٹلے ہوئے نے اسی اپنے قرآن رب دی کتاب نو نہیں ادمان دے انہوں پڑھتے صحیح انقلاب آوے انہوں پڑھتے صحیح تیرے دل وچ قرار آوے انہوں پڑھتے صحیح تیرے دل وچ سکون آوے انہوں پڑھتے صحیح تیری دنیا دی دنیا بنجر زمین آباد نہ ہو جاوے اللہ اللہ میں قربان جاواں آمن قرآن دا کہنا جے تو جنت وچ گھر لینا آمن قرآن دا کہنا جے تو جنت وچ گھر لینا او چھڈی رسم و رواج تمامی کر نبی دی قبول غلامی تینوں ہو رامی دین سلامی تینوں ہو رامی دین سلامی پال سنت والا کہنا آمن قرآن دا کہنا وجہ تو جنت وچ گھر لینا پھر چل خم کے بیت اللہ تیرے معاف گناہ کرے اللہ اور پھر چل خم کے بیت اللہ تیرے معاف گناہ کرے اللہ او دی رحمت دا پھڑ پلا او دی رحمت دا پھڑ پلا او دے در تے بیرو لینا اللہ اللہ نے قربان جاواں میری اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینے تے نازل ہونے والا قرآن ہے فرمایا بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين اللہ اللہ توجہ کرنا خضرات تیزی وقار جدوں اسی قرآن پاک نواں نواں کو بچہ داخل کروانے ہیں نا مدرسے لے کے آنے ہیں بچے نو قرآن حفظ کروان واسطے بچے نو لے آتے مدرسے لے کے آمدا تے جناب طرح طرح دیاں گلاں سنن اندر آئیاں شیطان نے وچوں وچوں گلاں کیتیاں تے لوکاں کھیا کتھے لے کے چلا ہے جی میں مدرسے لے کے چلا وا مولوی بناؤں میں جی مولوی بناؤں گا حافظ بنا جی ایک کھائے گا کتھوں ایک کھائے گا کتھوں ایدی روٹیاں دا کی بنے گا ایدے کھان پینا میں ایک عالم بریلوی عالم دی گل سنی وہ کہندا حیران آسی اس گل تو تے جدوں جناب ہے نا جدوں کو مدرسے بال پائی دا نا ادو کہندے کھائے گا کتھوں تے جے کدی اسی کھاندے پے ہوئیے نا تے سانو ویکھ کے کہندے مولوی بڑا کھاندے نے مولوی بڑا کھاندے نے ایک گل تے کریا کرو جے اسی مدرسے پائیے تے کہندے کہ کھائے گا کتھوں جے کھان پہ جائیے کہندے نے مولوی بڑا کھاندے نے ویسے ایک گل تے رہو یار ہے اللہ اللہ میں قربان جاواں ہے بچہ مدرسے لے کے آ رہی ہے بندہ کہندا ہے میں اپنے بچے نو مدرسے داخل کروانا ہے تے شجوں کھجوں خبراں ملیا کھائے گا کتھوں دی روٹی دا کی بنے گا اے دے کھانے دانے دا انتظام کتھوں ہوئے گا اللہ پاک فرماتے نے میرے بندیا اے جڑی میری کتاب ہے نا میری کتاب دی پہلی آیت پہلی سورت پہلا ورقہ پہلا صفحہ پہلی سورت پڑھنا میں تیری روزی نہ مسئلہ حل کراں سیال کوٹیا میں آکھیا کرنا وا سن جناب کدو دا پاکستان بنے آج تک ہاران والا بندہ سانو 3 گلاں دا چورن کھوا کے 5 سال نہ رولدا ہے کی کہندا روٹی میں دیاں گا کپڑا میں دیاں گا مکان میں دیاں گا روٹی کپڑا مکان جڑا بندہ بھی آندا ہے سانو انہاں 3
چیزاں دا چورن کھوا کے نال رلا رہندا ہے پھر پورے 5 سال پیوں سانو لتر ماردا ہے اسی 5 سالاں بعد کپڑے کپڑے جھاڑ کے سیدھے پدرے ہو کے اگلے دی گل سننے ہاں اگلا کہندا ہو نہیں میں تانوں روٹی کپڑا مقام دیاں گا اسی پھر اودے مگر ہو جانے ہاں او پھر سانو انج کردا ہے اللہ دے بندیو اپنا قبلہ سیدھا کرو اللہ دے بندیو اپنا مسئلہ سیدھا کرو اپنا عقیدہ سیدھا کرو کدی اس گل تے غور کیتا ہے روٹی کپڑا مکان پورا کرنا بھلا بندے دے واسطے دی گل کدوں ہے بھلا بندہ بھی بندے نو کدی نہیں جا سکدا ہے بھلی بندہ بھی بندے نوں روٹیاں پوریاں کر سکدا ہے اس واسطے دے سیاستداناں دی میں کسے جماعت دا تڑا نہیں کڑدا پیا میں تانوں گل سمجھاندا پیا روٹی جنوں مرضی ووٹ دیو تہاڈیاں اپنیاں مرضیاں لیکن ایک گل کہاں روٹی کپڑے مقام دے پیچھے نہ دیا کرو کیونکہ روٹی کپڑا مکان پورا کرنا انہاں دے واسطے دی گل نہیں جے واسطے دی گل ہے نا انہیں اپنی کتاب دی پہلی آیت پہلی سورت پہلا برکا پہلا زبا تے پہلے نمبر نے روٹی کپڑے مقام دا مسئلہ حل کیتا ہے کیا کیا الحمدللہ الحمدللہ رب العالمین تمام تعریفیں اس اللہ کے لیے جو رب ہے رب مانا پالنے والا رب مانا کھلانے والا رب مانا روٹی کپڑا مکان پورا کرنے والا اللہ سونیا روٹی تسی دو گے فرمایا میں دیاں گا اللہ کپڑے تسی دو گے فرمایا ہاں میں کھلاواں گا اللہ سونیا چھتی چھتی اپنا ڈریس تے پتہ دسو نا تہاڈا ڈیرا کتھے وے کتھے جائیے تاکہ صبح صبح میں سیال کوٹ دے اپنے نا بیٹیاں نو نال لے کے صبح ٹائم نال تہاڈے ڈیری دے کے لینا لا لواں لمبی کتاب بنا کے کھڑے ہو جائیے تاکہ ٹائم روٹی کپڑے مقام دا رولا حل کرا کے گھر آئیے کیونکہ سانو لینا چ لگن دی عادت پئی ہوئی ہے نا سستا کیوں لینا لین چ لگ جاؤ سستا آٹا لینا لین چ لگ جاؤ سستی جناب کوئی شے لینی کو لینی ہوے تاں لین چ لگ جاؤ کو دینی ہوے تاں لین چ لگ جاؤ سانو لینے چ لگن دی عادت پئی ہوئی ہے نا اللہ چھتی چھتی اپنے ڈیرے دا پتہ دسنا تاکہ میں انہاں نوں لے کے صبح ٹائم نال لین چ لگ جاواں میں گل سنوائی ذات خطیبہ وہ ہور نہیں جڑے لوکاں نوں لینا وچ لاندے نے وہ ہور نے جڑے 5 کلو دا راشن دا پیکٹ دین واسطے بیوہ عورت نوں 3 گھنٹے دھوپے کھڑا کر دیندے نے وہ ہور نے جڑے کلو چینی دی خاطر غریباں تے مسکیناں تے ماڑیاں تے یتیماں بچیاں نوں دھکے مار دے تے تلگاں کردے نظر آندے نے اللہ جی پھر تہاڈا کی قانون ہے فرمایا بطل فی الارض الا علی اللہ رزقها وَيَعْلَمُ مُسْتَقَرَّهَا وَمُسْتَوْدَعَهَا اور جاؤ کرانچ جا کے سو جو آرام کرو اسی کھوانا بھی جاننے ہاں اسی تواڈے گھراں وچ پہنچانا بھی جاننے ہاں کھوان دی بھی ذمہ داری پہنچان دی بھی ذمہ داری ذمہ رزق دار رب نے اٹھایا تو غیرہ کو کیوں منگنا ہے ذمہ رزق دار رب نے اٹھایا تو غیرہ کو کیوں منگنا ہے ہو اللہ دے قرآن سمجھایا تو غیرہ کو کیوں منگنا ہے وہ جویں بندیا تیرا سر ایک ہے میرا رحمان دا در ایک ہے اللہ اللہ کو ضروری نہیں بندہ کسے دے سر ٹانگ مار کے توحید سمجھائے توحید بھی تے سمجھائی جا سکتی ہے او جویں بندیا تیرا سر ایک ہے میرا رحمان دا در ایک ہے بولو سر میرا رحمان دا در ایک ہے تیرے سر نو بھی رب نے بنایا تو غیرہ کو کیوں منگنا ہے ذمہ رزق دا رب نے اٹھایا تو غیرہ کو کیوں منگنا ہے اللہ شارک تو نزدیک دسے او دا جگتے کوئی نہ شریک دسے او دا جگتے کوئی نہ شریک دسے او کفو و نحب کہلایا تو غیرہ
کولو کیوں منگنا ہے ذمہ رزق دا رب نے اٹھایا تو غیرہ کولو کیوں منگنا ہے قال اللہ تعالی وما من دابۃ فی الارض الا علی اللہ رزقها ویعلم مستقرها ومستودعها کل فی کتاب مبین۔ پڑھو ہاں یار یہ جو تہاڈا کوئی مسئلہ حل نہ ہوئے تو سانو پڑھو ہاں یار اینو پڑھو تے صحیح اینو کھولو تے صحیح ایدے اعتبار کرو تے صحیح وہ تھوڑا جا ازماؤ چلو ازما لو آئے کوئی بندہ میرے ساتھ 4-5 کروڑ کا میرے ساتھ بیٹھ کر یہ بلا باندھ لے ساڑی راوی دی بولی اندر آئے ساڑھ نل ٹک لا لوے آئے ساڑھ نل قلعہ بن لوے آئے تو صحیح صرف اور رمضان دے کنے دن رہ گئے 10 کو رہ گئے 10 کو دن رہ گئے نا اللہ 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 آپ میرے نال شرط لا لے آپ میرے نال بلا بن لے آپ میرے نال ٹک لا لے جیڑی دالت کہنا پا چلنے صرف اور صرف اینا کچھ ازمایا ہی وہ کارے توان والا مہمان 21ویں تاکراب دو ہاتھ ان کے تیرے سامنے کتنوں نکا جا میسج دینا چاہتا ہے ایک نکا جا کام کر صبح تو بلا کیڑا کام کرنا ہے صبح تو اخبار نہیں پڑھنا صبح تو کسے جو نے دیاں خبرانی سننیاں صبح تو کیڑا کام کرنا ہے صرف اور صرف جنہ ٹائم اخبار نو دینا ہے جنہ ٹائم تو خبر آپ دے فیس بک نو دینا ہے انہا کو ٹائم کڑ لے 15 منٹ کڑ لے 20 منٹ کڑ لے آدھا گھنٹہ کڑ لے اللہ موبائل نو بند کر کے پرا رکھ دینا جان چھڑانی ہے دے تو اللہ وضو بنا لینا ہے وضو بنا کے مسجد اندر آ جانا ہے یا کرے مصحف قرآن پاک لے کے بیٹھ جانا ہے اپنے بدن و خوشبو لگا لینی ہے کپڑے صاف پاک پہن لینے نے الگ تھلگوں کو جتے لوگوں دیاں گلاں تے شور تیرے تک نہ آئے گلاں پہ کے تنے تنا اللہ پاک دی کتاب نو 15 منٹ پاڑے رب دی کتاب نو 20 منٹ پاڑے اللہ دی کتاب نو آدھا گھنٹہ پڑھ سرور نال پاڑے اپنے بلوں آواز سونی بنا کے پاڑے تحمل تے پیار نال تے دل لا کے پاڑے میں نو پیدا کرن والے رب دی قسم رہندے رمضان دے دنوں دے اندر تجربہ کرنا صرف 10 دن رمضان دے تو اللہ دی کتاب نو آدھا گھنٹہ انج پڑھنا شروع کر دے اللہ دی قسم جے تیرے چہرے تے نور نہ بے تیرے دل وچ سرور نہ بے میں ساری زندگی سیال کوٹ وچ بڑھنا چھڑ دیواں گا میں ممبر تے چڑھنا چھڑ دیواں گا میں محک تے آنا چھڑ دیواں گا میں تقریر کرنا چھڑ دیواں گا انو ازمات تے صحیح انو پڑھ تے صحیح ایدے والاب تے صحیح نا سکون ملے گائے دے وچوں قرار ملے گائے دے وچوں نور ملے گائے دے وچوں برکت ملے گئے دے وچوں امن ملے گائے دے وچوں اطمینان ملے گائے دے وچوں ایمان ملے گائے دے وچوں اسلام ملے گائے دے وچوں دلو قرار ملے گائے دے وچوں امام دی بہار ملے گئے دے وچوں علم ملے گائے دے وچوں روشنی ملے گئے دے وچوں رزق ملے گائے دے وچوں شفا ملے گئے دے وچوں سارا میتھ ملے گائے دے وچوں جغرافیہ ملے گائے دے وچوں اگر تو چاہنے پہلی امتاں دا پتہ کرنا قرآن پڑھیا کر اگر تو چاہنے جغرافیہ دا پتہ کرنا قرآن پڑھیا کر میتھ پڑھنا چاہنے قرآن پڑھیا کر علم سکھنا چاہنے قرآن پڑھیا کر امام دا تذکرہ ویکھنا چاہنے قرآن پڑھیا کر اسلام دا تذکرہ ویکھنا چاہنے قرآن پڑھیا کر فرشتیاں دا ذکر ویکھنا چاہنے قرآن پڑھیا کر میکائیل دا تعارف چاہنے قرآن پڑھیا کر جبرائیل دا تعارف چاہنے قرآن پڑھیا کر ملک الموت دا تعارف چاہنے قرآن پڑھیا کر حضرت آدم دا ذکر چاہنے قرآن پڑھیا کر حضرت نوح دا ذکر چاہنے قرآن پڑھیا کر حضرت ہود و صالح دا ذکر چاہنے قرآن پڑھیا کر یعقوب و یوسف دا ذکر چاہنے قرآن پڑھیا کر اسحاق و عیسیٰ دا ذکر چاہنے قرآن پڑھیا کر میرے پیغمبر دی رحیمی ویکھنی قرآن پڑھیا کر میرے پیغمبر دی کریمی ویکھنی قرآن پڑھیا کر میرے پیغمبر دی رحمت ویکھنی قرآن پڑھیا کر اللہ دے رشتہ ذکر پڑھنے قرآن پڑھیا کر رب دے سے سچائی پڑھنے قرآن پڑھیا کر فرشتیاں نے کیویں رب دے عرش نو چکیا پڑھنا قرآن پڑھیا کر میرے رب دی عظمت پڑھنے قرآن پڑھیا کر شیطان دا تذکرہ پڑھنا قرآن
قرآن پڑھیا کر جنات دا ذکر پڑھنا ہے قرآن پڑھیا کر سمندران دا ذکر پڑھنا ہے قرآن پڑھیا کر جنگلات دا ذکر پڑھنا ہے قرآن پڑھیا کر پیدا کرنے والے رب دی قسم ہے رب دی زمین تے اس تو وڈا خزانہ بھی کوئی نہیں اس تو وڈا علم بھی کوئی نہیں ہے اللہ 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 میں صدقے قرآن دے کاری تو قرآن دی محفل پیاری تو اور میں صدقے قرآن دے کاری تو قرآن دی محفل پیاری تو اتھے رحمت رب دی واسطی ہے آلہ ہے دنیا ساری تو قرآن جتھے پڑھیا جاوے او تیرا رحمت پر پر پئی آوے جماعت فرشتیاں دی آوے حد یاد خدا خود فرماوے کیا شان دی عظمت محفل دی او میں صدقے بارش انباری تو میں صدقے قرآن دے کاری تو قرآن دی محفل پیاری تو ایک کوڑی گل کر لگا میں سن لیا او جس سینے بچ قرآن نہیں او مردہ دل کوئی جان نہیں او سینہ مردہ او سینہ قبرستان او سینہ نیریاں دا پریا ہویا او سینہ کٹیاں دا پریا آیا جس سینے بچ رب دا قرآن کوئی نہیں سینہ کھول اپنا سینہ کھول اپنا سینے چ نظر پا اپنے جرب دا قرآن کوئی نہیں تیرے سینے دی اندر پھر سینہ کا دے ڈیڈ باڈی چکی پھرنا ہے پھر مردار چکی پھرنا ہے پیدا کر قرآن دا چراغ سینے دی اندر پیدا کر روشنی اپنے سینے دی اندر کدی قرآن پاک دی سورہ رحمان پڑھیو سورہ رحمان کی دس دیئے فرمایا الرحمن علم القرآن خلق الانسان علمہ البیان الشمس والقمر بحسبان والنجم والشجر يسجدان والسماء رفعها ووضع الميزان لا تطغوا في الميزان وأقيموا الوزن بالقسط ولا تخسروا الميزان والأرض وضعها للأنام فيها فاكهة والنخل ذات الأكمام والحب ذو العصف والريحان فبأي آلاء ربکما تکذبان اللہ اللہ میں قربان جاوا حضرات محترم کدی شروع والی آیتاں تے غور کیتا ہے الرحمن علم القرآن خلق الانسان تین جملے الرحمن کون ہے رحمان خلق الانسان جس نے بنایا انسان علمہ البیان الرحمن علم القرآن خلق الانسان رحمان کون ہے جس نے قرآن سکھایا انسان بنایا اللہ میں دسنا سیال کوٹیا پلا دسنا اللہ کی زمین تے پہلے قرآن آیا یا انسان آیا ساتھ آجا جواب اللہ کی زمین تے پہلے انسان آیا ہے قرآن تے بعد اندر آیا ہے لیکن پہلیاں تین آیتاں تے غور کرو الرحمن علم القرآن خلق الانسان پہلے ذکر قرآن دا پھر ذکر انسان دا اللہ سنیا لا ریب کتاب ہے فرمایا جی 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 اللہ بے عیب کتاب ہے فرمایا جی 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 اللہ پھر ترتیب الٹ کیوں ہے انسان پہلے آیا انسان دا ذکر پہلے ہونا چاہیے سے قرآن بعد اندر آیا قرآن دا ذکر بعد اندر ہونا چاہیے سی تو سب پہلے ذکر قرآن دا کیتا ہے پھر ذکر انسان دا کیتا ہے دیکھو نا الرحمن علم القرآن خلق الانسان رب سونیا جے بے عیب
किताब है फिर तरतीब उल्ट क्यों है पर मैं गल सुन वायदा ते खतीबा असल राग दी गल मैं दसना चाहना वा आया पहले इंसान ही है बाद अंदर कुरान आया है लेकिन मैं दसना चाहना इंसान बनता ही उदों है जदों रब दा कुरान पढ़ लैंदा है जदों कुरान पढ़दा इंसान उदों बनदा है पेंटा पान नाल इंसान नहीं बनदे चंगे कपड़े पान नाल इंसान नहीं बनदे जिन्नियां पतलोणा ते वास्कटां ते अनकां लाण नाल इंसान नहीं बनदे इंसान उदों बनदा है जदों दे सीने विच रब दे कुरान दी शमा रोशन हो जांदी है इंसान उदों बनदा है जदों दे दिल विच अल्लाह दे कुरान दा नूर रोशन हो जांदा है अर रहमानु अल्लमल कुरान खलकल इंसान अल्लमहुल बयान तां आखिया है ला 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 ओ जिस सीने विच कुरान नहीं ओ मुर्दा दिल कोई जान नहीं जिस पढ़े उस तो भी कौड़ी गल जिस पढ़ के कुरान नू छड़ दीता ओदे वर्गा कोई शैतान नहीं उठ पढ़ ये भला किवें गुस्सा ना करया जा वे शैल कोई हाफिज बैठा होवे इंजे ए होया जनाब ते जलसा हो गया बड़ा सारा जलसा करा लिया ते फुल्लां दे हार 35 36 आपदे गल च 35 36 अब्बे दे गल च 35 36 अम्मा दे गल च की होया मैं हाफिज बन गया जी मैं कर लिया मेरी आमन पे हुंदी है अच्छा ते 6 महीने बाद ना फ्लैक्स लग गया शहर च निक्के निक्के विजिटिंग कार्ड तकसीम होने लग गया हाफिज मोबाइल सेंटर हाफिज मोबाइल सेंटर हमारे यहाँ बेहतरीन फिल्में इंडियन फिल्में पाकिस्तानी फिल्में अंग्रेजी फिल्में बेहतरीन दस्तयाब हैं हमारे यहाँ बेहतरीन गाने दस्तयाब हैं और शादी ब्याह की तकरीबात के लिए मूवी बनाने के लिए हमसे राब्ता करें हमारा रिजल्ट पूरे इलाके से सबसे बेहतरीन है क्योंकि हमने हिफ्ज किया हुआ है असी हिफ्ज कीता है जालिमा बदबख्ता और जे तू पूरे इलाके दी बुराई दा ठेका चुकना सी फिर तू कुरान का तो हिफ्ज कीता फिर तू अपनी गल च हार तो पाए फिर तू अपनी मां दी गल च हार का दे पाए इंज दा हाफिज नहीं हुंदा मैं ऐसे को हाफिज कुरान नहीं मानता मैं ऐसे को शैतान मानता किसी को अच्छा लगे किसी को बुरा लगे बात सच्ची यही है तू हाफिज होके काम पिया करना तेनू रब तो डर नहीं लगदा तेनू शर्म नहीं आदी अल्लाह अल्लाह इस वास्ते काम करना जुड़ जाओ कुरान अल्लाह दी मैनू कसम है मैं लिख के दे मैं तेनू केड़ियां गल्लां यार अज दसां शायद दी होवे मैं ख्याल को तुहाडे सीने च अपना मैसेज लिख जावां ये हो ही नहीं सकदा जेड़ा कुरान पढ़ के कुरान नाल जुड़ जाए ना भुखा मरदा है ना ओदी इज्जत च कमी आंदी है अल्लाह नू 4 चन्न ला देंदे ने शर्त ही कोई है दिल ला के पढ़े दिल ला के सुने कुरान नाल जुड़ जाए हो ही नहीं सकदा कोई इज्जत ना मिले आ जेड़े हाफिज रुलदे फिरदे ने ना वो तुसी भी तुहाडे जदों दा मैं तकरीर कर लगा तुहाडे ज़हन च गल आउंदी होएगी लो जी फलाना हाफिज ते बड़े रुलदा पिया वो तां रुलदा पिया क्योंकि उन्हें कुरान छड़ दिता है कुरान दा ताल्लुक तोड़ दिता है मैं नहीं मानदा जिहदा कुरान नाल गहरा ताल्लुक जुड़िया होवे किते परेशान होवे हो ही नहीं सकदा जेड़े परेशान होंदे ने तां होंदे ने उन्हां कुरान तो अपना नाता तोड़ लिया और बड़े परेशान होंदे ने जो कुरान पढ़ के छोड़ देता है वो जलील हो जाता है अल्लाह पाक सानू जेड़े हाफिज नहीं अल्लाह सही हाफिज बनाए ते अल्लाह हाफिज ना बनाए एक हुंदा हाफिज एक हुंदा अल्लाह हाफिज हाफिज हुंदा जिन्हें कुरान पढ़िया होवे हिफ्ज कीता होवे ते जेड़ा अल्लाह हाफिज हुंदा ना उन्हें जरा होर मेहनत कीती अल्लाह हाफिज दी मेहनत ज्यादा हुंदी हाफिज नालों अल्लाह हाफिज दी मेहनत ज्यादा हुंदी भला किवें हाफिज ने तां मेहनत करके पढ़िया हुंदा है ना ते जेड़ा अल्लाह हाफिज हुंदा उन्हें मेहनत करके पढ़ के फिर होर मेहनत करके भुलाया भी ते ओनू जदों किते मसीते खड़ा कर दियो ना तो कुल वल्ला चढ़िया खड़ा हुंदा ओ फिर मुफ्ती पिछों कहंदे ने अल्लाह हाफिज है इस बात से दुआ करो अल्लाह हाफिज बनाए अल्लाह हाफिज ना बनाए
اللہ اللہ میں قربان جاواں آؤ جڑ جاؤ قرآن پاک نال این دی گل ذکر کریے غات ختم کریے حضرات دی وقار قرآن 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 ادھے نال جڑ جاؤ اللہ دی زمین تے جدو بھی انقلاب آیا قرآن دے ذریعے آیا میں بہتیاں گلاں نہ کراں میں تیرے علاقے دی گل کر لواں میں تیرے ملک دی گل کر لواں ایتھے پہلے انگریز رہندے سن کہ نہیں اے برے صغیر اندر پہلے انگریز رہندے سن پچھلیاں کتاباں کھولو کوئی 200 سال سے پچھلی ہسٹری کھولو تو پتہ لگے کیا آپ جانتے ہیں انگریز یہاں سے کیسے گیا آؤ میں بتاؤں کیسے گیا اللہ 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 بڑے علماء مارے بڑے علماء شہید کر دیتے گئے انگریز سمجھ نہیں ہوندا پیا علماء وچ جذبہ کنا انہاں وچ جذبہ کنا کیڑی چیز انہاں وچ جذبہ پیدا کر دیے انگریز نے کہ میٹنگ کی تھی وہ شے لبو جڑی شے نال مسلماناں جذبہ پیدا ہوندا ہے جی پتہ لگاؤ قرآن ہے قرآن نال انہاں وچ جذبہ پیدا ہوندا ہے کی کرنا چاہیے انہیں قرآن جلاؤ تحریک بنائی ایک تحریک چلائی قرآن جلاؤ تاریخ قرآن مکاؤ تحریک چلائی اور پوریاں پاک جناب پورے پاک و جن ہند وچوں برے صغیر وچوں جتھوں جتھوں قرآن لبے کٹھے کر کے جلا دیتے گئے اور جناب دریاواں سمندراں دے اندر بہا دیتے گئے قرآن پاک مطمئن ہو گیا انگریز کہ میں قرآن ختم کر چکیاں ہاں ہن مسلماناں وچ جذبہ جو آزاد نہیں رہ گیا ہونے نام دے دل وچ امام دی قوت باقی نہیں رہ گئی انگریز دا ایک چمچہ ہے دہلی دی جامع مسجد کو دی لنگدا پیا اچانک کو دے کان وچ قرآن پاک دی آواز پئی حیران ہو گیا پریشان ہو گیا قرآن تے جلا دتے گئے نے مکا دتے گئے نے آواز کتھوں آ رہی پیچھے مڑ آئے دبے پاؤں مسجد دے اندر داخل ہوئے کی ویکھیا ایک نکا جا بچہ ہے قرآن پڑھدا پیا ہے نال دے بندے نوں پوچھدا ہے کی پڑھدا پیا ہے آخے قرآن پڑھدا پیا کتھوں پڑھدا پیا اے کتھے ویکھدا پیا انہیں آکھا ویکھنا کتھوں اینوں تے نظر ہی نہیں آوندا اینوں تے اکھاں تو نظر ہی نہیں آوندا اسی قرآن جلا دیتے نے اسی قرآن مکا دیتے نے اینوں اکھاں تو دسدا کوئی نہیں اے قرآن کتھوں پڑھی جاندا ہے او بندہ کہندا ہے الماریاں تے جلے نے دے سینے والا نہیں جلیا یو پیا پڑھتا ہے جڑا دے سینے وچ موجود ہے نکا جا بچہ آنکھاں تو نبی نا بچہ اللہ پاک دی کتاب دیاں تلاوتاں پیا کردا یا ایھا المزمل قم اللیل الا قلیلا نصفہ وانقص منہ قلیلا او زد علیہ ورتل القرآن ترتیلا انگریز دا چمچا نسیا پجیا انگریز نو جا کے کہن لگا ہے وہ تو کبھی اس قوم تے قلبہ نہیں پا سکدا کدی انہاں دے اوتے تو آپ جناب غالب نہیں آ سکدا انہیں آکھا ہویا کیے انہیں آکھا سی کھپ گیا قرآن جلا جلا کے مکا مکا کے آج میں دہلی دی جامع مسجد اندر بے کے آیا ایک نبی نہ بچہ ہے جنہوں اکھاں تے نظر بھی نہیں ہوندا وہ زبانی بیٹھا قرآن دی تلاوت پیا کردا ہے وہ دسنا الماریاں والے تے تو جلا لیں گا جڑے سینیاں بیچنے ہو کمیں جلائیں گا ناس کے انگریز کھولو کتاباں اللہ دا واسطہ ہے اوے ٹک ٹاک کرو اوے فیس بک کرو تھوڑا جا ٹائم کٹ کے کدی اپنی ہسٹری بھی پڑھیا کر تو سمجھنا ہے میں دیہڑی دے 4 ٹک ٹاک بنا لیتے میں کامیاب ہو گیا مینوں ویوز پیدا پہ گیا تے میری فاریو تے ویڈیو چلی گئی میں کامیاب ہو گیا کمڑیا کدی اپنی تاریخ اٹھا کے پڑھیا کرنا انگریز نس گیا ہے گل کہندا چلا گیا جدو تک انہاں کول اللہ دی کتاب ہے ادو تک انہاں تے کوئی غلبہ نہیں پا سکدا پھر اوتھے بیٹھ کے انگریز نے پلاننگ بنائی انہاں نوں کوئی کتاب دینی پہ گی کتاب دے بدلے کتاب دے دیو تاکہ اللہ دی کتاب تو دور ہو جان کتاب نو انگلش وچ کی کہندے نے بک پھر انہیں بھی ایک بک تیار کی تھی اس بک دا نام انہیں فیس بک رکھیا فیس بک پھر انہیں کلائی میرے ملک دے اندر ہر داڑھی والے نو فیس بک دے دیتے ہر مولوی نو فیس بک پکڑا دیتے ہر عالم نو فیس بک پکڑا دیتے ہر بی بی دی ہاتھ وچ فیس بک آ گئی ہر نوجوان دی ہاتھ وچ فیس بک آ گئی ہائے بائے ناکامی فیس بک آ گئی اللہ دی کتاب چلی گئی آج ہر بندے کول فیس بک تے موجود ہے اللہ دی کتاب ہر بندے کول موجود کوئی نہیں تاں تے ساڈے تے ساڈا کلچر مک گیا ہے انگریز دا کلچر غالب آ گیا ہے ہندو تے سکھ تے یہودی تے
عیسائی دا کلچر غالب آ گیا ہے. کیوں آیا ہے؟ کیونکہ اللہ دی کتاب ساڑھے کڑو دور ہو گئی ہے. اس واسطے میں پیغام دیتا ہے ایک بک انگریز بنائی ہے تے دوجی بک دا نام قرآن ہے. ایک بک وچ دنیا رل گئی ہے تے دوجی بک تو دور انسان ہے. ایک بک وچ بک نہیں غیرت دا تے دوجی بک وچ مقصد انسان ہے. سیال کوٹیا فیس بک نہیں ہوتے کام آنا جتھے کام آنا قرآن ہے. قرآن والا جاؤ, اللہ دی بک والا جاؤ, ساری کامیابی یہ دے وچ ساریاں فرازیاں اور ساریاں اللہ پاک نے رحمتاں دے وچ رکھیاں نے. اللہ پاک دی بارگاہ اندر دعا ہے میں جو کچھ بیان کیتا اللہ کہندے نے رمضان المبارک دے حوالے نال جڑے اشعار نے وہ سنا دے. اچھا مبارک اچھا ماہ رمضان آ گیا ہے, ماہ غفران آ گیا ہے, رحمتوں کے کھل گئے خزانے, بخششوں کے مل گئے بہانے, موسم بہار لوٹ آیا, موسم بہار لوٹ آیا, رحمتوں نے کر لیا ہے سایہ. آؤ آؤ رحمتیں سمیٹ لو, جنتوں کے میوے بھر کے پیٹ لو, حور منتظر ہے تمہاری, حور منتظر ہے تمہاری, کر لو ان کو ملنے کی تیاری. ماہ رمضان آ گیا ہے, ماہ غفران آ گیا ہے. کل انشاءاللہ مولانا احمد حسن ساجد صاحب جامع مسجد حمیدہ دے اندر گفتگو فرمان گے. آپ تشریف لے کے جانا, اللہ پاک برکت عطا فرمائے. اچھا ایک بچہ ہے چل نہیں سکتا, دعا کرو اللہ پاک انہوں صحت عطا فرمائے. قاری سہاق صاحب بیمار نے, اللہ پاک انہوں بھی شفا عطا فرمائے. محترم قاری صاحب دی والدہ بیمار, اللہ پاک انہوں بھی شفا عطا فرمائے. یا ربی لک الحمد کما ینبغی لجلال وجہک وعظیم سلطانک. یا اللہ یا رحمان یا حنان یا منان یا ذا الجلال والاکرام. یا اللہ یا رحمان یا حنان یا منان یا ذا الجلال والاکرام. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. یا اللہ جتنے مسلمان بیمار نے سب کو شفا عطا فرما. مولا کریم چھوٹے بڑے مرد عورتاں گھراں ہسپتالاں اندر اندرون ملک بیرون ملک جتنے بیمار نے سب کو شفا عطا فرما. یا اللہ مقروضاں دے قرضے دور فرما. یا اللہ مقروضاں دے قرضے دور فرما. یا اللہ مقروضاں دے قرضے دور فرما. اللہم اکفنا بحلالک عن حرامک واغننا بفضلک عمن سواک. میں بھی تقریباً مرکز اخلاص دی جگہ دے والے نال 1 کروڑ پیدا مقروضاں دعا کرو اللہ پاک کو بھی قرضہ دور فرما. یا اللہ قرضے دور کرنے والی تیری ذات دے اللہ غیب دے خزانے چو مدد فرما. اللہ اس پوری مجلس اندر کوئی بھی مقروض بیٹھا ہے میرے سمیت اللہ سب دے قرضے دور فرما. اللہم اکفنا بحلالک عن حرامک واغننا بفضلک عمن سواک. یا اللہ ساڈیاں غلطیاں معاف فرما. اللہ ساڈیاں کمیاں کوتاہیاں تو درگزر فرما. اللہ ساڈے تے راضی ہو جا. اللہ ساڈے تے راضی ہو جا. اللہ ساڈے تے راضی ہو جا. اللہ اسی تینوں منان آیا, اللہ راضی ہو جا. اللہ تینوں ہاتھ بننے پسند نے, ہاتھ بن کے معافی مانگنے سانو معاف فرما.
اللہ تینوں روندے چہرے پسند نے اللہ رون والا منہ بنا کے معافی مانگنے سانو معاف فرما اللہ ساڈے ہتھاں دے خالی کشکولاں نو اپنی رحمت نال بھرپور فرما اللہ اسی تیرے منگتے اللہ اسی تیرے در دے سوالی یا اللہ ساڈا تیرے تو علاوہ کوئی در نہیں اللہ سانو معاف فرما اللہ سانو معاف فرما اللہ سانو معاف فرما اللہ سانو معاف فرما اللہ رمضان مبارک دیاں اینڈ دیاں گھڑیاں اللہ جنت دے ٹکٹ نصیب فرما اللہ جہنم دی آزادی نصیب فرما اللہ جتنے مسلمان واحدین فوت ہو گئے اللہ انہاں دی مغفرت فرما اللہ نے درجات بلند فرما اللہ نے قبراں ٹھنڈیاں فرما اللہ کو میری بہن بے اولاد آئی اولاد عطا فرما دے اللہ کو میری بہن پریشان آئی پریشانیاں دور کر دے اللہ میری مجلس کو میرا ویر بیمار بیٹھا شفا دے دے اللہ کو پریشان بیٹھا پریشانیاں دور کر دے یا اللہ اس مسجد نو اے خطیب نو امام نو معامنین نو منتظمین نو بانیان نو انتظامیہ نو اللہ سب نو برکت عطا فرما اللہ سب نو جزائے خیر عطا فرما میرے مولا کریم ساڈے ہتھاں دے خالی کشکولاں نو اپنی رحمت نال بھرپور فرما اللہ اسی بڑے گناہگار اللہ اسی بڑے خطاکار اللہ اسی بڑے سیاکار اللہ تو بڑا ہی بخشنہار سانو معاف فرما اللہ سانو معاف فرما اللہ سانو معاف فرما اللہ سانو معاف فرما اللہ سانو منگن دا وال نہیں اللہ سانو منان دا وال نہیں اللہ تیرے سامنے کھلون دا چج نہیں اللہ اسی بڑی کنگلے ہاں اللہ اسی بڑی مارے ہاں اللہ اسی بڑی گناہگار ہاں اللہ تو بہت بڑا بادشاہ اللہ تو مالک الملک ہے اللہ تو پوری کائنات دا شہنشاہ ہے اللہ تو پوری کائنات دا خالق و مالک ہے شاہ سانو معاف فرما شاہ سانو معاف فرما شاہ سانو معاف فرما اللہ تیرے بندے تینو منان آئے اللہ سانو معاف کر دے اللہ نکے نکے بچیاں نو نال لے کے آئے اللہ سانو معاف فرما اللہ تیریاں لونڈیاں تیریاں بندیاں آئیاں اللہ سانو معاف فرما اللہ سوائے تینو راضی کرن تو ہور کوئی مقصد نہیں ساڈا اللہ ساڈے تے راضی ہو جا اللہ اسی صرف تینو منان آئے ہیں اللہ صرف تینو منان آئے ہیں اللہ سانو معاف فرما دے اللہ سانو معاف فرما دے اللہ سانو معاف فرما دے میرے مولا کریم جڑے جڑے تعریف دے کلمات تینو پسند نے اللہ اسی تمام تعریفی کلمات بول کے تیرے کڑو معافی مانگنے اللہ سانو معاف فرما سبحان اللہ و بحمدہ عدد خلقہ ورضا نفسہ وزنۃ عرشہ ومداد کلماتہ سبحان اللہ و بحمدہ سبحان اللہ العظیم سبحان اللہ و بحمدہ سبحان اللہ العظیم اللہ سانو معاف فرما اللہ سانو معاف فرما اللہ مرن تو پہلا محبوب دی خواب اندر زیارت نصیب فرما اللہ کملی والے دا دیدار نصیب فرما اللہ ایمان والی موت نصیب فرما اللہ کلمے والی موت نصیب فرما اللہ قبر دے عذاب تو خلاصی نصیب فرما اللہ بروز قیامت محبوب دے گورے گورے ہتھاں چوزے کوثر نصیب فرما آقا دی مائیت نال جنت دا داخلہ نصیب فرما اللہ جنت کے اندر اپنی رضا نصیب فرما اللہ جنت اندر اپنا دیدار نصیب فرما اللہ اپنا دیدار نصیب فرما اللہ اپنا دیدار نصیب فرما اللہ اپنا دیدار نصیب فرما تیرے نقش پا کی تلاش تھی جو میں جھک رہا تھا نماز میں اللہ اپنا دیدار نصیب فرما اللہ جنت کے اندر اپنا دیدار نصیب فرما اللہ ساڈے تے راضی ہو جا اللہ ساڈے تے راضی ہو جا ربنا آتنا فی الدنیا حسنا وفی الاخرۃ حسنا وقنا عذاب النار اللہ جو منگے وہ بھی عطا فرما جو نہیں مانگ سکے لیکن ساڈے ہاتھ اندر بہتری اللہ سانو بھی عطا فرما وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد و آلہ و صحابہ اجمعین برحمتک یا رب